پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں بولو بولو سارے بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے اسی اندر حال چے آئے میرے یار عثمان ساجد صاحب بھی سرکار دی شان ہی سنا رہے سی عبداللہ مجاہد صاحب بھی اور میں بھی حصہ پا دیا جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں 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 لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے ارے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء اہل حدیث جتھوں لنگ جاوے جتھوں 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 لنگ جاوے معبد نے آگیا سی آئینوں گانے خوشبواں دیاں پیاں جتھوں لنگ جاوے مہکن تھاواں پھر کہو سبحان اللہ جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے بولو میرے نال تیری حصہ پالو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے سونے تیرے نے باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں کان کھولو جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے میں جاواں بولو بولو سارے بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے تیرے نے اللہ تعالیٰ دی حمد و ثنا و بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ درود پاک صاحب پڑھ لو پیار اور محبت دے نال
ایک دفعہ بلند آواز نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس عظیم و شان خطبہ جمعہ اندر اور ولی کامل خطیب پاکستان اللہ دے دوست حضرت مولانا محمد شریف صاحب الہبادی رحمت اللہ علیہ اونا دے گاؤں اندر اور اپنے محسن مربی باپ روحانی باپ بڑے مشفق سردار عبدالرؤف ڈوگر صاحب اونا دی سرپرستی اندر محبت اندر اور محترم جناب بڑے بھائی قاری محمد زکریا ساقی صاحب اور جنہیں نوجوان اللہ جنہ نے محنت کی تھی اللہ جوانیاں چے برکت پا چھڑے ایک باری اچھی آمین کہہ چھڑو اور ایوی دعا فرماؤ جنہیں تسی آئے ہو اور جنہیں آ رہے نہیں اللہ سب دعانا قبول فرما لے بڑی توجہ نال بڑے اتردی رحمت والے دیکھو ایس دور جنا ہر بندہ ہی پریشان ہے ہر بندہ یہ چاند ہے کہ میں مالدار ہو جاؤں یقین جانو ہر بندے دی خواہش جن دے 5 کلے نے نا وہ آندہ 10 بن جانتا پھیرے یہ رب دا نظام ہے قرآن نے ایوے نہیں آکھیا الہاکم التکاثر اے لوگانوں مال دی کثرت نے ہلا کر دیتے حتی زرتم المقابر مال کٹھا کر دیا نا کئی بندے قبری جا وڑ دینے اور ایتھے ہی بس نہیں جس ٹائم نا ایک کارون دولت مند کارون گوڑیاں تک زمین چے تنزیاں نا جنہیں لوگ سامنے کھڑے ویندے پیسن نا کارون نو انہوں نے ہاتھ بن کے واسطہ بایا کہنے لگے اللہ سونیا یہ پیسے آلیاں دی اللہ پیسے آلیاں دا حال ہے نا اللہ سی ماڑی چنگے ہیں اس واسطے پیسہ اللہ دی بہت بڑی نعمت بھی کئیاں واسطے اے رحمت بن جاندہ ہے کئیاں واسطے گل دا تون کالا سب بن جاندہ ہے ہر بندے دی خواہشی میں مالدار ہو جان حضرت جی ایک اور بھی گل سن لو جو اللہ نے روزی لکھ دی دیئے نا ہوتے ملنی ایک اللہ والا نا سفر کر کے جا رہا سی راہ وچنا طوفان آیا بارش آئی اے پج کے پہاڑ دی غار چے چلا گیا جا کے ویکھے ایک شہین ہے جنہوں اسی باز آنے ہیں اکاب ایک غار دے وچ بیٹھا ہے تے شہین دیاں اکھاں بھی نہیں اکھاں نہیں ایک کابیاں سردار حمزہ صاحب بھائی رضوان درکی این دیاں اکھاں نہیں حاجی تیر سب تکنا میرے والے کہ اللہ والا نا ویندہ بیا بھئی یہ تا اڑدہ پرندہ پھڑ کے کھاندہ ہے تے ایتھے بیٹھا ہے تے ایک کھاندہ کتھوں ہوئے گا حالے سوچ ہی رہا سی اوزے ٹائم نا ایک باروں کبوتر وی کلو بچن واسدے نا او اڑدہ پہاڑ دی گارجے وڑیاں آندیاں نال نا او شہین دے پران دے بہ گیا انہیں این چپٹا ماریا شہین نے انہوں کبوتروں پھڑ کے لکمہ بنا لیا اللہ والا سجدے بہ گیا پتہ کی آندھے آندھے اللہ آج سمجھ آئیے اساں جو قرآن جی آگیا ہے نا واللہ خیر الرازقین میں جتھے کوئی ہوئے پہنچا رہے ہیں اور جو کوئی کھاندہ ہے میں وہی دے رہے ہیں کہ ساڑھے بابا جی نے اس عید دا ترجمہ اپنی زبانی کر کے نا کہ ساڑھے بابا جی نے قسم موتی پرو دیتے بابا جی آندے نے واہ میرے مولا واہ میرے اللہ سبحان اللہ دی آواز آوے اچھی کہو سبحان اللہ
گرمی سارا نو برابر ہی انشاءاللہ ادھر پسینہ آئے گا نا انشاءاللہ اللہ تعالیٰ اس گرمی دے بدلے اللہ سنو قبر دی حشر دی سختی کو بچائے گا اے میں 4 دن دا کھیلے تماشا ختم ہو جانا ہے اللہ تعالیٰ اگلی گرمی تو بچا لے بابا جی آندے نے واہ میرے مولا واہ میرے اللہ اے سارے جہاناں نو پالے تم کلان اللہ مخلوق تیری ہے تیرے تیرازی ہر روز کھاوے روزی پیتازی اوے پتھراں وچ کھاوے کیڑا ہر تلان واہ میرے مولا واہ میرے اللہ ہواں چے اڑ دے لکھاں پرندے اوے شیر چیتے تے کتے جنگلی درندے اور رج رج کے کھاون او مجید آبادیم اور رج رج کے کھاون کار کار کا سلام واہ میرے مولا واہ میرے اللہ یہ تے پتہ چل گیا ہے نا روزی اللہ پاکوں نے انہیں جو لکھ دیتا ہے نا اوتے انسانوں مرن تو پہلا ہی مل کے رہ گا ان سوال پیدا ہوندے ساڑھے سونے نبی نے جڑیاں گلاں دسیاں نے نا جنہاں دے کرنا اللہ کدی جیباں جے پیسے نہیں مکن دے گا نا یہ ساڑھے نبی دسیاں نے نا اور میں تو اڈے تک اپنے سونے پیغمبر دا پیغام پہنچان لگا اندر آکھاں میرے والے چوک لاؤنا کڑے کڑے کام کرن دے نال میرا سونا اللہ آئینہ جیباں جے پیسے نہیں مکن دے گا نا حضرت دی سون لاؤنا اینا چوں پہلا کام کڑائے نا میرے سونے نبی دا فرمانے میں کولو نہیں کہہ رہا اوس نبی دی زبانے جن دے بارے اللہ دے قرآن نے لڑیاں پرو دیتیاں نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اوس نبی دا فرمانے اوہ مجہدہ بادیاں سن لیتے آمدے نال شاید کہ اتر جائیں کسی کے دل میں آج میری بات میرے سونے نبی آگیا ہے نا جڑا بندہ اپنے ماں پیاں دی خدمت کرے گا نا جن دے تے ماں راضی ہے نا اور جن دے تے بابا راضی ہے اینا ملیاں وچوں ادھے ملے ماں پیاں دے نا فرمانے اینا وچوں ادھے نوجوان اپنے پیونوں کوریاں پا کے بول دے ہونگے اللہ دا قرآن آندے اللہ پاک فرما دے نے سونے آم ایتھوں تک تے تو سا سنے ہیں ایتھوں تک تے تو سا ایک قرآن پاک پڑھ کے ایتے تو پتہ لگ گیا ہے نا ہم اپنے ماں باپ نو اگوں خوف بھی نہیں کرنا اللہ نے اگلی کلمی سمجھا دیتی ہے ربکم عالم بما فی نفوسکم ایندہ مینا ہے اوفت بڑی دور دی گل ہے اپنی ماں نو آنکھ کڑ کے آنکھنا مائی کی آنی ایتا بڑی دور دی گل ہے اپنے بابے نو کوئی پا کے ویکھنا ایتا بڑی دور دی گل ہے نا اللہ دا قرآن آندے ربکم عالم بما فی نفوسکم اپنے ماں باپ دے بارے اپنے دل وچ میں برا خیال نہیں لے آنا یہ بھی دل وچ نہیں سوچنا میری ماں نو نظر میں ہی پہ آنا اور بھی پتر ہے کسے اور میرا بابا کیوں نہیں پہ آندا اپنے دل وچ بھی خیال نہیں لے آنا جی نہیں خیال آ گیا اللہ دا میں نافرمان تے نام لکھ دیاں گا اور جے جانا ہے نا میریاں جیباں جے پیسے نہ مکن اور جے جانا ہے نا لوکی میں نو سلام کریں اور جے جانا ہے نا دشمن دی گولی میرے تے اثر نہ کرے اپنی ماں باپ دی خدمت کر لے حضرت جی مدینہ شہر نا اللہ اے جن میں آئے بیٹھے نے سارے نو مکہ مدینہ وغا دے
ایک باری اچھی آمین کہہ چھڑو اللہ جنہیں آئے نے مکہ مدینہ چھتی وکھا دے تے ساڑھے بابا جی موتی پرو گئے بابا جی آدھے نے مینوں لئی نام پھیروں اینا شہران دے میں دل لگ دے نبی جی دے پیران دے میں نے یار مجھید آبادیاں اردہ گرتوان آلے ہوئے ڈوگر آئے ہوں ہوئے تگڑے آئے ہوں ہوئے مارے آئے ہوں سارے اونچی بولنے سارے سبحان اللہ دی آواز آئے مینوں لینا پھیروں اینا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیاں ساریاں ڈھر دیاں سینے دیاں اوہ لگن بولتے ہائے اوہ لگن بولتے اوہ عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کردہ جندہ دل کردہ بولیا جے اوہ دل کردہ روزے دے پاسوں اس جنت تم کا دینا اداسوں کیوں اور لکھیا جاؤں ہائے لکھیا جاؤں میں بھی لالان تے زویران دے آمین کہو اور بڑی بڑی دعا دے اور لکھیا جاؤں میں حسان جائے شاعران دے وچ لکھیا جاؤں اور لکھیا جاؤں میں صدیقان تے فاروقان دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑے ہو نہیں میرا منہ سسونے والوں موڑے ہو نہیں کیوں اوہ پیارین دیو ہائے اوہ پیارین دیو مینوں دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ سانو لوڑ نہیں جے لوگوں برداد جان دی کوفہ پٹنا جمیر ملتان جان دی کیوں اکھاں ٹھنڈیاں ہائے اکھاں ٹھنڈیاں نہ ہونے نہ شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ حضرت دا شہر مدینہ نا حضرت ایک یار ایک کون ہے اے میرے پاک محمد دا صحابی حضرت جی ایک کون ہے اندے سینے اندر میرے پاک محمدیاں میرے سونے نبی دیاں حدیثاں زبانی یاد کرنا لام 5000 تو اوپر میرے سونے دیاں حدیثاں بیان کرنا لام ایک کون ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے نبی دی اوہ مقدرہ والے اوسن جنہ نبی دیاں حدیثاں یاد کیتیاں حضرت صاحب نبی دی حدیث پڑھن والے بھی نصیب والے نبی پاک دی حدیث اگے پڑھان والے بھی مقدرہ والے میرے نبی دی حدیث اگے سنان والے بھی مقدرہ والے میرے سونے نبی دی حدیث تے عمل کرن والے بھی مقدرہ والے اور کنیا مقدرہ والا او کلم جن دے نال نبی پاک دی حدیث لکھی جائے نا امام بخاری رحمت اللہ علیہ اور کون امام بخاری جنہ دی وفات تو بعد انہ دی قبر بھی چون تین دن دکھرا متواتر کستوری دی خوشبو آندی رہی اور کون امام بخاری ان کر کے رات سوتے پہنے امام بخاری تے سوتے ہاں پیاں خواب اندر کی ویکھے میں بڑی بڑی گل سنان لگا رات سوتے ہاں پیاں امام بخاری دے ہاتھ دے اندر ایک پکھا ہے نا میرے سونے نبی سوتے پہنے امام بخاری اپنے ہاتھ دے نال نبی پاک نو پکھا چل دے پہنے سبحان اللہ دی اونچی آواز آنی چاہی دی اور میرے نبی نو خواب اندر پکھے چلن والا امام بخاری نیتوں بیدار ہوئے نا امام بخاری رون لگ پینا کسی اللہ والے کو پوچھے کسی عالم دین کو پوچھے حضرت راتی میں خواب اندر سنے نبی نو خواب اندر پکھا پیا چل
پھیلنا اللہ والا بھی رو پیندا آندا بخاری تینوں مبارک ہوئے نا اللہ تیرے کو نبی دی حدیث دا کام لین لگا اللہ تینوں نبی پاک دی حدیث واسطے پسند فرما لے اور جنہاں نو اللہ پسند فرما لینا اللہ اپنے نبی دیاں حدیثاں پڑھان والیاں دا پیار انہاں دے دلاں تے پا دیندا میرے سونے نبی دا یار مدینے دے بازار تے جا رہا سن ایک صحابی رو کے آندا حضرت ایک نکی جی گل پوچھنی جانا کیا مینوں مدینے دے بازار تے دس سکدے ہو کہ نہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے ہوئے پوچھن والے آج پوچھ لے کی پوچھنا ہی آندا حضرت اس ٹائم تانوں کول کھڑا ویندا پیا سن جس ٹائم تسی بھوک نال مسیح تے بڑے سو تے ڈگ پے سو تسی اینے غریب ساجے تسی اینے غریب سی تسی بھوک نال مسیح تے ڈگ دے پے سی اس ٹائم میں بھی کول کھڑا سن حضرت اج میں وینا پیا اے صحابی ہاتھ کر کے آندا آکھ جوراں دا باغ وی تہاڈا ہے نا تے نالے گورنر بن گئے مدینہ پاک دے گورنر بن گئے مدینہ پاک دے گورنر بن گئے حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالیٰ عنہ ادھر ویکھنا اے نہیں آکھیا اے سارا میریاں محنتاں دے نال کدی میں نہ آکھیں کرونے میں کیا سی اے ساریاں میریاں محنتاں نے میں نہ آکھیں بلکہ آکھیں میرے تے میرے اللہ دا فضل ہے میرے تے میرے اللہ دی رحمت ہے میرے تے میرے اللہ دے احسان نے اللہ اللہ ہی کریا کر اللہ دا نام لیا کر اپنے والے منسوب نہ کرینا اپنے والے کوئی اچھائی منسوب نہ کریں بلکہ آکھی خامی میرے کو ہوندی تے نیکی میرے کو میرا اللہ کروا لیندا اللہ دی رحمت تو بغیر بندہ نیکی نہیں دے کر سکدا اللہ رحمت دا کیمرہ نہ مارے بندہ اللہ دے راہ تے خرچ نہیں کر سکدا نا اللہ رحمت دی چاتی نہ مارے انسان کو نیکی نہیں دے ہوندی حضرت ابو ہریرہ دی اکھاں چ پانی آ گئے کہن لگے او پوچھنا لیا اندے چ وجہ ہے میرے تے میرے اللہ دے فضل تو بعد میں اپنی ماں نو راضی کیتا میری بڑھی ماں بیمار سی تے میں ماں دی خدمت چ لگا رہا ہاں اوے گل سن لو مجاہد آبادیوں ماں دی خدمت چ لگا رہا صحابیاں دے پہلے ماں دی خدمت چ لگا رہا سونے نبی دا یار آندن اے شیخ الحدیث پہ آندن اندے سینے چے نبی دیاں حدیثاں آندن میں ماں دے پیر دباندا رہا تے نبی پاک دے نال آندن میں حج نہیں پڑھ سکیا میں ماں دی خدمت چے لگا رہا میرے اللہ نو میرا عمل نا پسند آ گیا اللہ نو میرا ماں دے پیراں چے بہنا حضرت جی اوے ماں دے پیراں چے بیٹھے اللہ شیخ الحدیث نو اللہ بھوک نال ڈگ دے نو اٹھا کے اللہ مدینے دا گورنر بنا دین دے اوے ماں دی پیراں دے بہن دی وجہ کر کے نا اللہ سونا امام بخاری نو امام دی خدمت دی پارو اللہ امام بخاری نو اللہ اکھاں عطا فرما دین دے اللہ اکھاں والے خزینے اکھاں والے نور امام بخاری نو عطا فرمائے اوے ماں دی خدمت دی پارو ماں دی دعا دی پارو اے ماں دی دعا نے کاری ابراہیم سیال کلٹینو ایک مہینے جے قرآن دا کاری بنا دیتے اوے پھر ماں تے مائیوں دی اللہ دی قسم ماں ٹور جان دعا والا دروازہ بند ہو جان دے پچھوں کانڈ میں کہ جا پترا شالا خیری جانا تے شالا خیری آئے نا او دعا والا دروازہ ہمیشہ لی بند ہو جان دے اوے کوئی کردہ نہیں مگروں دعا تے ماں جیدوں مر جان دیا مجھد آبادیاں کوئی کہندہ نہیں ہو پت کرے آگ تے ماں جیدوں مر جان دیا کوئی کہندہ نہیں ہو پت کرے آگ تے ماں
मावां जदों मर जांदियां अपनियां मावां वाली ठंड कौन पांदा है ओए मुंह मत्था चुम के ते सीने कौन लांदा है कौन मंगदा है ओए कौन मंगदा है मगरों दुआ ते मावां जदों मर जांदियां कोई कहंदा नहीं हो पुत करया ते मां जदों मर जांदियां आंदा और पुछना लिया ऐ गवर्नर मैं आपे नहीं बनया ए मां दी दुआवां नाल बनया आवाज दा मालक मैं नहीं बनया मैं ते गरीब बड़ा जिहा सा मैं ते भुख नाल टिकदा सा ए मां दी खिदमत दी पारों ए मां दी दुआ दी पारों अल्लाह ने मैनू गवर्नर भी बना दिता इस बाग दा मालक भी बना दिता और पहला काम जे जाना अल्लाह मेरिया जेबां च पैसे ना मुकंदे ना और जे जाना है जिथे पैर रखां उथे अल्लाह खैरा फरमा दे और जे जाना है ना जे मैं दरिया च भी डिगा ते दरिया चुक के बाहर सुट देना और जे जाना दुश्मना घेरा भी पा लिया अपनिया रैफलां बंदूकां सीधियां कर लैन एक बार कह छड़ी मौला मेरे ते मेरी मां राजी हो मेरे ते मेरा बाबा राजी अल्लाह दी गैरत दी कसम अल्लाह दुश्मन अन्ने फरमा देगा ना ओए मां दी इन्नी गल ओए बाबे दी इन्नी गल एवें झिड़किया ना कर अपने मापियां नूं एवें दबाया ना कर हज़रत जी नेमतां चलियां जान ओए बात पछताया ते की पछताया एक मैं होर भी बड़ा वड्डा अज अमल दसन लगा जे मेरे वल्ले तक लाना ओए जिहड़ा बंदा चाहंदा है मैं सारी उम्र किसे दा मुहताज ना होवां मैनू सारी उम्र किसे दी जिद वल्ले ना वेखना पवे ना अपने अम्मी अब्बू वास्ते रोजाना 100 बार सुबह दिन वाल पढ़ के ते 100 बार शाम दी पढ़ के इना पढ़ कर रब्बिर रहमहुमा पढ़ लो सारे रब्बिर रहमहुमा कमा रब्बयानी सगीरा जरा बंदा ये पढ़ता है ना अल्लाह मरदे दम तक इनू किसे मुसलमान दा मुहताज नहीं करेगा इनू किसे इंसान दा मुहताज नहीं बनाएगा इनू किसे वडेरे दा मुहताज नहीं बनाएगा इनू किसे चौधरी नंबरदार दा मुहताज नहीं बनाएगा पर शर्त है मां बाप राजी होन हज़रत जी दूसरा मैं दसन लगा एक बारी उच्ची कह छड़ो सुभान अल्लाह जड़े जड़े ऐ समझ में अंदर मैं ये नहीं कहना भी हाथ खड़ा करो ये नहीं कहना जिन्ने भी ऐ समझ में दे अंदर अपनी मां दे पैर दबा के सौंदे ने अपने बाबे दे पैर चुम के सौंदे ने एक बार मेरे वास्ते भी दुआ चल मंगन मेरे सोने नबी आखे अल्लाह मापियां दे फरमा बरदार दी दुआ मोड़दा ही कोई नहीं आजकल ना 80 नहीं बल्कि 90 भी नहीं 95% नौजवान प्यो दे ना फरमान जी 95% अबे ने क्या पुत्रा और काम कर अगो कुरी बाज प्यो नु कुरी आंदा अब्बा तेन नाइंदे सन किसी और नु कदी क्या दिया कर इस टाइम तो पहले तू मर क्यों नहीं गया प्यो नु घोरी पाईओ रब्बे मुहम्मद दी कसम मैनू उस साहब दी कसम जिंदे हाथ च अपनी जान है एक बार प्यो जमीन ते बैठा दाढ़ी मोन प्यो मुछां वाला प्यो बेनमाजी प्यो एक बार प्यो अल्लाह दी गैरत दी कसम रब नु कह दे अल्लाह मैं पुत्र ते राजी हां उस तो बाद आंदी जे तू जमीन ते राजी मैं आसमान ते राजी हां कईयां नूं ने इन्ना अपने आप ते खबर है प्यो नूं हकीर जानदा मेरा प्यो दाढ़ी बनांदा मेरा प्यो मुछां वाला सिगरेटां पींदा हुक्का पींदा वो इस करके प्यो दा हया नहीं करदे मेरा प्यो सिगरेटां पींदा इनू शर्म नहीं आई
اے سگٹاں پیندا ہے، انہیں مچھاں رکھیاں نے، انہیں سرکار دا کلمہ تے پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ادھر باپ ایک کافر ہے، کلا کافر نہیں، اے مشرک ہے کہ سامنے پتر ہے، اے عام پتر نہیں، اے آوی نبی اگو اندہ پتر نبی اگو پوترا نبی اگو پڑ پوترا نبی، انیاں لڑیاں نبیاں دیاں عام انسان نہیں۔ اللہ نے اندی لڑی وچوں اندی نسل وچوں اپنا آخری پیغمبر محمد مصطفیٰ پیدا فرمانا۔ پیو نے ڈانگ پھالی ادھر ویک چل نکل ایتھوں نکل آئی نیوی پائی آئی کھڑا نیوی ابو جی ٹھیک انہیں کہا پیچھا مڑ کے بیکھی نہ آئے ابو جی ٹھیک قرآن لے آؤ کھول کے وخاواں پچھو علماء کروں وحجرنی ملیہ کہندہ میں نے تنوں چندہ مار مار کروں بے کر دیاں گا کروں بے دخل کر دیاں انہیں کہا ٹھیک اکھاں نیویاں ٹھیک اللہ دا کیمرہ کیچ کر رہا سی کہو سبحان اللہ اللہ دا کیمرہ بڑا ہیوی بھائی بلال دا کیمرہ بھائی طلحہ دا حافظ احسان دا بھائی ابو سفیان اے دے کم کرنا چھڑ جان گے رب دا کیمرہ کیچ کر رہا اللہ نے رکھے خلیل میں تینوں وینا پیاساں تو دل چے بھی غصہ نہیں کی منہ نال دے بولنا بڑی دو دی گل ہے میرا کیمرہ تیرے دل تے کیچ کر رہا ایک بارہ بھی تو اندروں وٹ بھی نہیں پایا اے میں نو آندھا کی پہ ہے جا خلیل ایسا پتر دیاں گا تو تے جوانی چے آکھیا ٹھیک ہے وہ بچپن چے سستا ہوئے گا انہوں آکھے گا اٹھ چلیے وہ بھی کہے گا ٹھیک ہے ان دی باں پھڑے گا وہ کہے گا ٹھیک ہے لسا بھی پھڑے گا وہ کہے گا ٹھیک ہے چھری بھی پھڑے گا وہ کہے گا ٹھیک ہے اینا پہاڑاں دے درمیان چے گوڈاؤں دی تان تے رکھ کے چھری چلاویں گا وہ کہے گا بھاجی ٹھیک ہے کیوں بھی ایویں ہویا ہے کہ نہیں ہویا کیوں مولانا سلیم صاحب ایویں ہویا ہے کہ نہیں ہے جیسا کرو گے بولو جیسا کرو گے بولو ویسے ہی بولو جی چاند دینا آگئی بندے مولوی صاحب نو جاننا پیر صاحب کو مٹھیائی شاہی دے نال 5000 روپیہ نا ای نیم کے ادھر ویکھو چوکے نا ایڈا بدبخت چوکے پیر صاحب نو چوکے پیسے دے رہے ہیں کدی پیو نو بئی مارنے ای ہس کے بلایا بھی نہیں ادھر چک چک کے پیسے بھی دیندے ان دی دعا پتہ نہیں قبول ہووے یا نہ ہووے اللہ دی غیرت دی قسمیں میرے سونے نبی آکھی ہے جندہ باپ اکھاں چکو میرے والے آج پلے بان کے لیا جاؤ جندہ باپ جندہ باپ جندہ باپ ایک دن دو دن تین دن پتر دا نا لے کے دعا چل منگے رحمان موڑ ہی نہیں پہلا کام میں کرنا اپنے ماں باپ راضی کرنا اچھی کہو سبحان اللہ جڑے ماں باپ دے نافرمان نے مرن تو پہلا لتر پہن گے تے تاں مرن گے کئیاں گناہاں دی سزا مرن تو پہلا ہی مل جاندی جنہ وچ ایک ماں باپ دی گستاخی حضرت صاحب سن لو دوسرا کام ایک ہی کرنے اکھاں میرے والے چکلونا حضرت صاحب اللہ نے اللہ سونے نے تو انو انسان سانو انسان بنایا ہے اے نہ سوچیں میں نیکاں میں نمازیاں میں تہجداں پڑھنا لوں نانا جے چانے میریاں جیباں چے پیسے نہ مکن جے چانے میں وانڈدا پھراں جے چانے میرے بوے تے لوکیاں تے میں خالی نہ موڑاں جے چانے میں گڈیاں تے بہ جاواں جے چانے لوکی مینوں سلام کرے نا پیسے نہ مکن عمل میں دسن لگا سرکار نے دسیا میں تواڈے تک پیغام پہنچا رہے ہیں دوسرا کام میرے سونے نبی نے آکھیا ہے ہر ویلے اٹھ دیاں بیندیاں
چلدیاں پھردیاں نماز پڑھ کے بھی حج عمرہ کر کے بھی روزہ رکھ کے بھی اللہ دے راہ چ دے کے بھی لمبی لمبی نماز تہجد دی نماز پڑھ کے بھی یہ کہنا ہے آکھی استغفر اللہ مولا مینوں معاف فرما دے اے نہ سوچی میں تیرا تی تہجد دی نماز گھنٹہ سجدے پیارے حضرت صاحب نانا اے نہ سوچی اوے سن لو سارے نبی کہندے آئے استغفر اللہ 1.5 لاکھ صحابہ دی زبان تھی اے جملہ استغفر اللہ امام بخاری بھی کہندے سن استغفر اللہ تسی بھی نال نال پڑھ دے جاؤ امام مسلم بھی کہندے سن استغفر اللہ امام نسائی بھی کہندے سن استغفر اللہ اللہ والے سارے کہندے سن استغفر استغفر اللہ حضرت جی کدی آبی نیکی تے مان نہ کرینا بلکہ ہر ٹائم در در میں اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے بلکہ آنکھی مولا میں پاپیاں میں نو معاف فرما دیں ایک اللہ والا ایک میں کتاب چے پڑھ رہا سان بیت اللہ چے گیا نا میرے سونیوں میرے والے تکنا آج میں گلاں بڑیاں قیمتی سنا جاواں ایک اللہ والا اے بیت اللہ چے حرام دی حالت چے گیا نا اللہ اے جننے آئے بیٹھے نے اے گرمی دے موسم دے اندر اے ننوا دے کر دیں اللہ دیدار کرا دیں اللہ انہاں وہ پتھر تے طواف کرا دے جڑے پتھر دیاں تبشائیں نہیں جنہ مرضی گرمی ہوئے نا کلوں پتھر تبشائیں نہیں پیا ماردہ انہاں وہ پتھر تے چلا کے طواف کرا دیں ایک بارا سارے اونچی آمین کہہ چھڑونا اے اللہ والا احرام دیاں چادرہ پائیاں بیت اللہ کے بڑے سارے حاجی پڑھ دے پہنے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ادھر دیکھنا اے اللہ والا نیوی پا کے لگا جاندہ ہے اے اچھی بولتا ہی نہیں پیانا نال دے ساتھی ہلا کے کہن لگے اللہ والے اسی سارے آنے پیان لبیک لبیک تو نہیں پیا بولتا تینوں کی مسئلہ ایک بارانی ایسا نہیں سونے تو آکیا ہوئے لبیک اندیاں ہاں نکل گئیاں آندہ پوچھنا لے جن دے کاروے جائیں جن دے دارتے آئیں آنے پیاسی حاضر آ گیا یہ جو کاروالا میں نو کہہ دے میں تینوں آئی نو نہیں منی آتے میرے پلے کی رہ جندہ کارن جندہ بیت اللہ میں کہاں لبیک میں حاضر ہوں او جو آنکھیں میں نہ تو میرے کارانا میں نو منظور نہیں میرے پلے کا کھنی رہ گا کیونکہ میں نو آدیاں کر تو تاندہ پاتا ہے حضرت صاحب اے نا کمی میں نے کہا اے نا کمی میں نے کہا کہ اللہ ناراض نہ ہو جائیں حضرت جی ایک کوئی نوجوان ایک کون ہے انہیں کر کے میرے بلے تکنا انہیں چھڑی حالائی سی انہیں چھڑی آپ دے مدینے بیٹھے ہم آج کر کے چھڑی ماری کیسروں کسرا دے محلے لگانے ایک کون ہے حضرت صاحب انہیں کر کے سجے پیر دی اڈی ماری زور دے نال اڈی ماری مدینہ پاک دا زلزلہ رک گیا نا حضرت جی ایک کون ہے انہیں خط لکھے آج دیاں لیٹاں بھج گئیاں شاہ ولی اللہ محدث لکھے آئے نام ایک کون ہے انہیں بائی گلنا کی تیاں اللہ نے قرآن دیاں بائی ایتائیں بنا دیتیاں نے انہیں قرآن اللہ نے بائی ایتاں بنا دیتیاں ایک دن صحابیاں دے میں مسیح تے بڑیا تے مسجد سجے کونے تھے ایک ہستی کھڑی ہے نا ان دے رومن دیاں آوازاں آ رہیاں نے اوہ مجاہدہ بادیو اردہ گرتوان آلیو اوہ نبی دے پروانے ہم اوہ سونے نبی دے امتیو ذرا میرے بلے ویکھنا اوہ سونے اینا پکھیاں نو رکھ دیں ایتھے تن گزارا ہو جائے گا دعا منگی اللہ
اگلے جہان دی گرمی کو بچا لے اوے تسی گھنٹہ سائے تھلے نہیں بہ سکدے اوے جا تاریخ پڑھ کے ایک صحابی میدان جہاد اینو تیر لگیا نا ایتھے تیر لگیا اے تیر اے گلے چوں آر پار ہو گیا اے صحابی قلب کے ڈگا میدان جہاد صحابہ کہن لگے نا اسی پانی لے کے اندے کول گئے انہیں اپنے ہاتھ لائے کرنا تے نالے کہن لگاؤ پانی لے آنا لے کیا آزان دا ٹائم ہوئے ہے کہ نہیں آساں پوچھے تو حیاتی موت دی کش منکش چیاں تینوں کی لگے آزان دے نال اے پانی تے پہلوں پی لے یہاں دے میں آزان دا تاں پوچھے میں روزہ رکھیا ہوئے نفلی روزہ رکھ کے اے میدان جہاد لڑتے پہنے اور تسی میں ایک گھنٹہ سائے تھلے نہیں بہ سکتے نا میرے استاد مولانا علی شیر حیدری صاحب توجہ فرما لو حضرت جی سن لو اے اللہ دا بندہ مسجد دے کونے چ رو کے آندا پہ اللہ زونے عام اعلان کر دے میں سارے جہان نو معاف فرما دیتا اے زمین تے ایک بندے نو میں نہیں معاف کیتا نا یا اللہ میں خطاب دا عمر اینا ڈرنا پیا جنہوں تو معاف نہیں فرمانا میں عمریاں خطاب دا بیٹا مینو اینا اپنے آپ ڈران دا اوے تو اپنے آپ نو نمازی سمجھ کے نیک سمجھنے حاجی بن کے اوے جہنم دے ٹکٹ پیا برتان ہے اوے نانا بلکہ نماز پڑھ کے بھی آکھیں استغفر اللہ ایک بار سارے پڑھ لو استغفر اللہ یہ ترجمہ یہ بند ہے استغفر اللہ اندہ میں نام اللہ جنگا ہاں یا مندہ ہاں اندہ ترجمہ اندہ میں نام استغفر اللہ دا میں نام غور کر لوں اللہ جنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اللہ میری دلی مراد عطا کر دے میری ہر غم معاف خطا کر دے اللہ تو آنکھیں عظیم غیرتوں نہ منگی میں تو منگ داوی تے نہ سنگی جے تو نہ منگے انسان نہیں جے نہ دیوا رحمان نہیں امام احمد ابن حنبل کہو رحمت اللہ علیہ کون امام محمد ابن حنبل جنہاں نو کوڑے مار مار کے انہاں دے بازو بھی توڑے گئے سن اے امام محمد ابن حنبل رحمت اللہ علیہ حضرت عراق اندر گئے رات پئی امام صاحب مسجد چے وڑ گئے خادماں دے مولوی ایتھوں نکل داؤ میں تالا مارنا امام محمد ابن حنبل کہن لگے بھائی جان میں مسافراں ایتھے رات گزارن دے واندے نانا ایتھے تے رواج ہی نہیں امام محمد ابن حنبل اندروں باہر آئے باہر سین کے بہ گئے واندے مولوی ایتھوں بھی باہر نکل میں باہروں بھی تالا مارنا ہے امام محمد ابن حنبل باہر آکے رات دے اوپر سردی دا موسم چادر دی بھوکل مار کے وقت رات دے اوپر دیوار دے نال تو لا کے امام محمد ابن حنبل بہ گئے اور سن لو نیکی بندہ نہیں جے کر دان نیکی کروائی جان دی جے نیکی اللہ کروا لیں دے رات کنڈے وٹے پہ ہوں وہ تو پتہ نہیں کنے لنگ جان گے جنہوں اللہ پسند فرمائے گا اللہ انہوں آکھے گا اے کنڈا وٹا پر کے پنا سوڑ دے میں تینوں اندی پروں جنت دینی ہوں اے کنڈا وٹا پر ہٹا دے اللہ کہے گا اوہ مسلمانوں پانی پلا دے میں تینوں اندی پروں جنت دینی ہوں اوہ فلاں فلاں کام نیکی دا کر دے میں جنت دینی ہوں اللہ نیکی کروا کے بہانہ بنا کے اللہ جنت دے دیں دے امام احمد بن حنبل باہر بیٹھے سن ایک نوجوان اے لنگیا انہیں بیکھیا ایک اللہ والا
چادر دی بکل مار کے بیٹھا ہے نا جان سلام بلند ہے آنگا بھائی جان اللہ والے سردی دا موسم ہے ایتھے بار بیرے میرا مہمان بن جان امام محمد ابن حنبل کہن لگے میں تے اگے ہی چاہندا سا سردی تے کتے چلا جاؤں ایندے نال ٹر کے گیا ایندے کرے گیا نا انہیں کھانا بھی کھلایا انہیں پانی بھی پلایا دن چڑھے امام صاحب فرمان لگے اوے بھائی جان میں چلیا میں مہمان راضی جا رہا ہوں امید یقین ہے تیرے تیا سمان تے رحمان بھی راضی ہو جاوے میں تیرے کرے مہمان بن کے آیا سن میں مہمان راضی جا رہا ہوں اوے پترا ویرا ایک جان لگیا مہمان گل پوچھنی چاہندا ہے کتے ناراض تے نہ ہوے گا اے نوجوان آندا ہے حضرت جی پوچھ لو کی پوچھنا جی غور کرنا امام محمد ابن حنبل کہن لگے اوے ویرا اوے پترا تو مینوں پانی دے رہا سیں اے تیرے بول ہلدے پیسی روٹی دے رہا اے تیرے بول دے پیسی کی پڑھنا ہے اے نوجوان آندے اوے مہمان مسافر نہیں کوئی بولی جانا استغفر اللہ میں ہر ویلے پڑھی جانا میں نماز پڑھ کے بھی آکھی جانا میں تہجد پڑھ کے بھی آکھی جانا استغفر اللہ مولا میں گنہگاری میں معاف کر دے میں پاپیاں میں معاف فرما دے امام محمد ابن حنبل کہن لگے اوے پڑھنا پہ ہے فائدہ کی ہوندا پہ ہے ان فائدہ سن لو امام محمد ابن حنبل نو اے نوجوان رو کے آندہ حضرت اللہ دی غیرت دی قسم ہے جس دن دا شروع عمل کیتا کدی بھی میری جیباں پیسے نہیں مکے میں جدوں دا پڑھنا شروع کیتا ہے نا کدی میری جیباں پیسے نہیں مکے نا حضرت جی پیسے کیویں مکن اللہ نے قرآن تے آکھی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا اللہ آندا ہے کہ استغفار کر میں تیریاں فصلاں تے آپے می پا دیاں گا استغفار کر میں پتر بھی دیاں گا پیسے جیباں چ نہیں مکن دیاں گا اے نوجوان اگلی گل بھی سن لو سیان دے نال سبحان اللہ دی آواز اونچی آنی چاہیے اوے مجاہد آبادیاں ماشاءاللہ کیویں سمندر ٹوٹ کے آ گیا مجاہد آباد دے اندر اللہ نے کیویں بہاراں لا دتیاں مولانا شریف صاحب الہبادی دے سب پنڈ دے اندر اللہ نے کیویں بہاراں لا دتیاں اوے تک لو میرے ولے امام صاحب نو اے نوجوان ایک ہور جملہ پہ دس دیندا ہے آندا حضرت ایک مینوں ہور بھی بڑا بڑا فائدہ ہو رہا ہے اے پڑھن دے نال استغفر اللہ امام صاحب فرمان لگے او فائدہ کیوں آندا حضرت جی جڑے کام دا ارادہ کرنا میرا اللہ پہ پورا فرما دیندا ہے میں حالے سوچنا ہونا عمرہ کرنا ہے اللہ کروا دیندہ ہے میں سوچ رہا ہونا مکان میں اللہ دے دے اللہ دے دیندہ ہے میں سوچ رہا ہونا فلان نعمت مل جائے نا اللہ دے دیندہ ہے ہونا میرے والے تک ہونا اگلی گل اس نوجوان دیاں اکھاں چترے پترے پاسوں آگئے آندے اللہ والے ایک میری خواہش ایک ارادہ نہیں پورا ہو رہا او پتہ نہیں کدوں کو پورا ہوئے گا امام صاحب فرمان لگے دس چلو میں بھی دعا کر دیاں گا آندہ ہوئے مہمان ایک نام بڑا سنیا ہے ایک وقت دا امام اندہ نا امام محمد ابن حنبل اندے چرچے بڑے نے اللہ دا دوست اللہ دا ولی میں سنیا اللہ دا دوست میں جاننا کدی انہوں بیک لوا اے میری خواہش نہیں پوری ہو رہی باقی ہر میں خواہش پوری ہو گئی اوے مجاہد آبادیوں اردا گرتوں آنا لیو امام محمد ابن حنبل بھی ڈولا کھا گئے کہن لگے اوے پراوان اوے پترا راج راج کے تکلے میں تیرے سامنے امام محمد ابن حنبل کھڑائی میں مسیتے گیا ادھر تیری کال چل دی پیسی استغفر اللہ انہیں کڑ کے میں نو بار لے آندے جے میں بار سردی چے آگے
بیٹھا ادھروں تو کال چلا رہا سے استغفر اللہ انہیں کھچ کے میں نو راہ تے لے آندا انہیں راہ تو چکے ہے امام محمد بن حنبل نو تیرے گھر وچوں کھانا بھی کھلا دیتا ہے پانی بھی پلا دیتا ہے امام محمد بن حنبل نو تیرے استغفار دی برکت نال تیرے گھر رات دا مہمان بنا دیتا ہے رج رج کے تک لے میں امام محمد بن حنبل حضرت جی اینا فائدہ یہ پڑھن دے نال ایک واری پڑھ لوں استغفر اللہ پڑھ دے رہا کرونا استغفر اللہ اینا فائدہ ایک والا بچہ اٹھ کے پیو دے سامنے میں ہاتھ چل بننے ابو بیخ لے معاف کر دیں میں تیرا پتر ہوں ایک واری پیو پتر بلیاں ٹیل دے بیٹے پیو ہل جاندہ ہے نا ایک واری جے پتر ماں دے سامنے بلیاں ٹیلیاں کر دے ماں ٹوماں میں چندک چلی جا اپنے پتر دیاں خواہشاں پوریاں کرنا واسطے کدی ہوندیا کہ بھی بول ٹیل کے وے اللہ آندا ہے ایک باری آپ دے آپ نو گرا کے ویکھ دے صحیح نہ میں تیرا رب اسے ٹائم تے سن وی لواں گا تے من وی لواں گا حضرت جی اگلا کم سن لو جڑے کرن دے نال جیباں جے پیسے نہیں مکن گے کہو سبحان اللہ او جڑے پیچھے کھڑے ہو تو ہڈی آواز ایتھے آئے کہو سبحان اللہ سردار عبداللہ ڈوگر صاحب دے پنڈ چ آنا لیو ایک باری سارے بول کے آکھو سبحان اللہ جڑا بندہ اللہ نے جنہ پیسہ دیتا ہے نا انہیں بچوں اللہ دے راہ چے خرچ کر دے سنے نبی آکھیا اللہ دیاں جیباں چے قدیم پیسے نہیں مکن دے لے گا اللہ حضرت صاحب اے کم بڑا ہے اللہ دے راہ جے دینا پر گرنٹی پتہ ہے کن دی نبی پاک سرکار آکھیا میں اللہ دی قسم کہو سبحان اللہ ساڑھے نبی قسم نہ ہی کھان دیتے سن یقین ہے ایسے کہ نہیں آکھیا میں اللہ دی قسم میں اللہ دی قسم جرا اللہ دے راہ جے دے گا میں اللہ دی قسم 3 بار کھا کے فرما رہا ہوں کدی مال نہیں کٹ سکتا رضیے تے سوچی پہ جانے پتہ نہیں پر مولوی کئیاں دے منہ چ نہیں تماشا بنایا مولیاں منگن آ رہے ہیں تماشا بنایا جن نے کدی ایک کہہ دیتا تماشا بنایا مولویاں اللہ ان دے سارے اعمال ہی برباد بنا دے گا حضرت جی یہ نہ کی تماشا بنایا ہے حضرت صاحب چلو اسی مولویاں تماشا بنایا کیا سرکار نیم سیتے بہ کے آکھیا لیا عثمان مجمع چوں حضرت عثمان کھڑے ہوئے مشرق بھریے صحابہ دے نال عثمان گنی اٹھے بڑے مجمع چے ای باں کھڑی کیتی آ فرمان لگے عثمان کنہ بولنے انہیں کہا سونیا 100 اٹھ آ فرمان لگے نہیں آندہ 200 آ فرمان لگے نہیں آندہ 300 اور صدقے جاواں اللہ دے کیمرے بھی حضرت عثمان دے چہرہ پاک والے اللہ دے کیمرے ہو گئے آکھیا عثمان نہیں آندہ 400 عثمان نہیں آکھیا 500 عثمان حالے نہیں آندہ 6 7 8 900 عثمان نہیں آکھیا سونیا لکھو 100 گھوڑا بھی عثمان نہیں آکھیا لکھو کاٹھیاں بھی عثمان نہیں 29.5 کلو چاندی لکھو آکھیا عثمان نہیں آکھیا 5.5 کلو سونا لیا کے سرکار دے منبر تے بیٹھے ہیں چولی چے پا دیتا ادھر حضرت عثمان نے سرکار دی چولی چے سونا واتے پایا ادھر آسمان تو جبریل پہلو مجمع چے آگئے آکھیا سونیا اگے عثمان نو اگے تو آکھیا عثمان نہیں عثمان اٹھیا 9 بارہ ہون تسی عثمان نو ہون ایمیں آکھو تو اڈا رب آندہ پیا ایک باری مجمع چے کھڑا ہو جا اللہ آندہ میں مجمع چے انعام دین لگا عثمان کو مانتا یا عثمان کھڑا ہو جا حضرت عثمان ہون کھڑے ہوئے آ فرمان لگے ہون پیسے آندی لوڑ نہیں ہون آفدہ انعام لے لے تیرا رب عثمان تے آندہ پیا ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم ما ذرہ عثمان ما عملہ بعد اليوم آج تو بعد کوئی بھی نیک عمل نہ کر جنت تیرا انتظار بھی کر دی تھے کوئی کٹی وچھی دے نوتیا 960
100 گھوڑا تے 900 اونٹ ایک مجلس چ آکھیا کہو سبحان اللہ ایک دن نبی پاک دے گھر ایک سوالی آیا انہیں کہا جی پلاؤ میں کچھ دیو ساڑی ماں جی نہ اندر گئیاں پیسے پھاڑ کے نہ ماں جی عائشہ نے ادھر تک کو میرے پیسے پھاڑ کے نہ ماں تو پیسے نو خوشبو لائی ماں خوشبو لا کے نہ ماں جی باہر پھڑائے تو کسے آکھیا ماں جی نہیں گل سمجھ آئی پیسے نو خوشبو لائی ماں جی فرمان لگیاں میں نبی پاک کو آپ سنی ہیں اینا کنہ دے نال جرا اللہ دے راہ تے صدقہ دین دے وہ پیسہ صدقہ پہلے اللہ دے ہاتھ تے جائے پیسہ پہلے اللہ دے ہاتھ تے جائے گا بعد اندر اگا جائے گا میں چاہنیاں ایشہ دا پیسہ جائے تے اللہ دے ہاتھ تے خوشبو لگی ہوئے نبی علیہ السلام دوما جہانہ دے سردار و پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائیں بس میں گل نو کان لگا ایک باری اونچی درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا فرمانے فجر دی نماز تو بعد ایک فرشتہ آسمان تو آواز لاندے آندے یا اللہ جڑا تیرا بندہ تیرے راہ تے خرچ کرے نا اللہ انہوں کمی نہ آندے دوسرا فرشتہ آمین آندے اے چپ کر جاندے دوسرا فرشتہ بول پیندے آندے یا اللہ جڑا تیرے راہ دے اندر خرچ نہ کریں پیسہ تیرے مال تیرے اوے مجہد آبادیوں اردا گرتوان آلیاں اکھاں میرے والے چوک میرا اللہ دل بند کر دیں تیرا پتر اسے ٹائم کلا زمین میں بیچ کے لانوں تیاریں میرا اللہ گردے خراب کر دیں تیرے اولاد مکان بیچ کے لانوں تیاریں مجھاں گواں بیچ کے لانوں تیاریں پر میرے نبی آکھیں ہیں جنہیں اللہ دے راہ دے اندر صدقہ دے دیتا نا اللہ نہ بیماریاں آن دے گا اللہ نہ پریشانیاں آن دے گا ان دے تے بڑی بڑی آزمائشان والی انہیں صدقہ دیتا ہے نا سونے نبی آکھیں ہیں اللہ صدقے دی برکت نالان والی آزمائشان تو محفوظ فرما لے گا اللہ ایک نا چودھری صاحب نو خواب آیا کئیاں کو اپڑ جاؤ نہ دلے مولوی آگے سر لکھا لو انہیں منگے گا کدی میں ناکھے کہ اللہ ناراض نہ ہو جائے بلکہ خوش ہو کہ رب نے میں نے دیتا ہے تے کوئی آندا ہے نا ورنہ کنے میرے کو لانس چودھری صاحب نہ رات ستا ہوئے مچھاں رکھیاں نے چودھری صاحب نے بڑا پیسی آلہ ہے مال آلہ ہے رات سوتے پہ خواب اندر پتا کی مین دے میرے سامنے علماء بیٹھے نے علماء سامنے علماء اندے بیٹھے نے علماء نو ممبر تے بہ کے واز کر چودھری صاحب سردار صاحب ڈیرے دار علماء نو واز کر رہے ہیں ممبر تے بہ کے علماء چودھری دے رنگ اٹھ گئے صبح اٹھیا ایک ہی ماجرہ میں ایک دنیا دار ہاں میں علماء نو واز میں کر رہے ہیں یہ تعبیر کی ہو سکتی ہے بڑا ڈرے آخرکار کسی عالم دین کو گیا انہوں جا کے آندے حضرت جی چھتی تعبیر دسو ساری رات میں خواب تو بعد روندہ ہی رہا میں گنہگار تے میں علماء نو باز کر رہا ان دی تعبیر دسو عالم دین کہن لگے اللہ والے کہن لگے اوے چودھری صاحب جا چلا جا تینوں مبارک ہوئے ایڈوانس مبارک ہوئے ان دی تعبیر ہے یا تو دنیا دار ضرور ہے تو مچھالا ضرور ہے ان دی تعبیر ہے یا اللہ نے تیرا پیسہ پسند فرما لیا تیرا پیسہ ان طلبات لگے گا تیرے پیسے خرچ ہو کے علماء پیدا ہونگے طالب علمہ تے تیرا پیسہ لگے گا علماء پیدا ہونگے حضرت صاحب اے دینی اداریاں آلے اے مدرسیاں آلے آن
ہس کے دیا کر متھے تے وٹ نہ پایا کر اے اونے انہاں دی قدر پوچھنی ہو میاں نذیر حسین محدث دلوی کولو پوچھ انہاں دی قدر پوچھنی ہو حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی کولو پوچھو انہاں دی قدر پوچھنی ہے مولانا عتیق اللہ سلفی صاحب کولو پوچھو انہاں طلباء دی قدر پوچھنی ہے ولی کامل مولانا شیخ عبدالرشید صاحب مجاہد آبادی کو پوچھو حضرت صاحب اے او طالب علم نے جنہ دا سامان میاں نذیر حسین نے آدھے موڈیاں دے چوکے لے آندہ ہے طالب علم دا سامان میاں نذیر حسین کہنے لگیں بیٹان اے امدد سے میاں نذیر حسین دا اے طالب علم دا بابا جی کنہ کریا دیاں اور سن جنہ نو پتہ ہے طلباء کون نے میاں نذیر حسین شیخ الحدیث کہنے لگے اور بیٹان میں تیرے کو پیسے لواں تو اڈے پیران تھلے دے آسمان دے فرشتے پر بچھان دینے میاں نذیر حسین محدث بھی نہیں پتا جندہ میں سامان چوک کے لے آ رہے ہیں اے وقت آئے گا عبداللہ غزنوی بن جائے گا اے عبداللہ غزنوی بنے گا مقدر آلی علون یہ چاندے ہوں یہ باتے پیسے نہ مکن صدقہ دیا کرو آیا سوالی ہوئے تھے نہیں موڑنا اکھاں میٹ کے اللہ دے راہ تے دیا کرو اللہ دا وعد ہے اللہ دا وعد ہے ادھر تک کو دے کے نا لاکھ روپیہ 2 لاکھ دے کے مجھ گاں دے کے 5 روپیہ دے کے 1 من دانے دے کے پتہ کی آکھن ہے یا اللہ میں دے دیتا ہے اپنی طاقت دے مطابق تو میں نو دے دے ہون اپنی طاقت دے مطابق دعا فرماؤ اللہ سنو ساریانو اے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین